میں ہاتھ جوڑ کے تمہیں اللہ دا واسطہ دے کے آنا، کسے بخیل بندے نال اپنی دوستی نہ کریو، جگت باز بندے نال دوستی نہ کریو، تمہیں ویران کر دے گا۔ بخیل بندہ جنوں پیسہ عزیز ہے، جنوں عزت دا پتہ نہیں، جنوں وقار دا پتہ نہیں، جڑا پیسے دا پجاری ہے، بخیل رشتہ دار نال دوستی نہ کریو، رشتہ داری نہ کریو، جگت باز بندے نال دوستی نہ کریو، تمہیں ویران کر کے رکھ دے گا۔ انہوں سمجھاؤ، اگر وہ سمجھ جائے تو ٹھیک ہے، نہیں تو کنارہ کشی کرو۔ بخیل بندے دی دوستی، جگت باز بندے دی دوستی، منہ پھٹ اور فحاشی پسند بندے دی دوستی بندے نو ویران کر دیندی۔ اچھا اسی اینو کسے کھاتے دا گناہ نہیں سمجھتے۔ میں تو دو حدیثاں سنانا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الرجل علی دین خلیلہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فَلْيَنْظُرْ أَحَدُكُمْ مَنْ يُخَالِطُ۔ بندہ جڑا ہے نا، وہ وہی عادتاں وہی حرکتاں آ جاندیاں نے جو وہ حرکتاں وہ دوست چ ہوندیاں نے، جہڑیاں حرکتاں وہ جگری یار چ ہوندیاں نے۔ تے نبی پاک نے فرمایا کسے نو جگری یار تے دوست بنان لگیاں 1000 دفعہ سوچیا کرو کہ کس بندے نال محبت کر لگے ہو۔ پھر نبی علیہ السلام نے فرمایا لا تصاحب الا مومنا، اس بندے نال یاری نہ لائیو، دوستی نہ لائیو جس بندے دے دل اندر حیا نہیں، جس بندے دے دل اندر ایمان نہیں۔ تے تہاڈا کھانا جدوں بھی کوئی کھائے تے نیک بندہ کھائے، بدکاراں تے رب دے نافرماناں نو نہ پالیا کرو۔ اگر کوئی والدین چاہتے ہیں نا کہ ساڈے بچے سدھر جان، سب تو پہلی پوڑی یہ جے اپنے بچیاں دی بہنی کھلونی چیک کرو، دوستی چیک کرو، اپنے بچیاں دا ماحول چیک کرو۔ میں ماشاءاللہ سیرت دیاں تاریخ دیاں کتاباں پڑھدا رہنا، توجہ میرے بار رکھیو۔ میں کئی لوگوں دے بارے پڑھیا، انہاں دے وسائل بھی کوئی نہیں سن، حالات بھی کوئی نہیں سن۔ کسی نے پوچھا جی بڑا اچا رتبہ ملیا ہے، بڑا شان مقام ملیا ہے، تے تہاڈے حالات بھی کوئی نہیں سن، تہاڈے وسائل بھی کوئی نہیں سن، ایتھے کیویں پہنچے ہو؟ انہاں کہا جی اصل تے رب دا کرم آ، لیکن یہ سبب بنے ہیں اللہ پاک نے مینوں با عمل لوگاں دی دوستی عطا فرما دیتی ہے۔ با عمل صاحب علم صاحب تقوی اچھے لوگاں دی دوستی دی برکت دے نال اللہ پاک نے اج مینوں بھی رب نے اسی مقام تے پہنچا دیتا ہے۔ ہمیشہ کوشش کرو اپنے نالوں زیادہ بڑے عمر دے بندے نال دوستی کرو، اور کوشش کرو جڑا تقوی دے اندر، نیکی دے اندر، علم دے اندر تواڈے تو اگے ہوئے۔ پھر نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پڑھ کے دیکھ لو، بلکہ تسی حیران ہوو گے۔ میں کئی غلاماں دے بارے پڑھیا ہے، توجہ میرے بال، کئی غلاماں دے بارے پڑھیا ہے۔ او وقت دے غلام بڑے بڑے امام بن گئے، بڑے بڑے محدث بن گئے، امت دے پیشوا بن گئے غلام ہو کے۔ وہ دی وجہ کی ہے؟ انہوں نے نیک لوگاں دا ساتھ ملیا، اچھے لوگاں دا ساتھ ملیا۔ تے میرے پیارے بھائیو، اچھی دوستی انسان نو دوواں جہاناں دے اندر تار دیندی جے، تے بھڑی دوستی انسان دا بیڑا غرق کر دیندی جے۔ بچیاں دے ول دور بھی نہ رکھ کے چیک کرو بچے، اے لمحہ لمحہ کس یار کول پیا گزردا ہے، کس سہیلی کول پیا گزردا ہے۔ مولوی دا تویز کم نہیں جے کردا، جے سہیلی بد کردار ہوے، اوارا ہوے، بے دین ہوے، فیشن والی ہوے، پھر دھی تے بہن تے مولوی دے تویز نے اثر نہیں جے کرنا۔ اکھاں نو کھولو، بہنی کھلونی جے جگت بازا نہ ہوے جنہاں نے 24 گھنٹے فوش بکنا ہے، حرام بکنا ہے، اللہ دی قسم پھر مولوی دا تویز اثر نہیں جے کردا، پھر جمعے اثر نہیں جے کردے، پھر دین چنگا نہیں جے لگدا۔ اپنے بچیاں نو روکو، اپنے بچیاں نو ٹوکو۔ دعا کرو اللہ تبارک و تعالی سانو دنیا تے بھی نیک ساتھ عطا کرے، اللہ آخرت نو بھی نیک ساتھ عطا کرے۔